سید بلے شاہ صاحب رحمت اللہ تعالی فرماتے ہیں تسبیح پڑھیں تو مکران والے تے داڑھی کیتی چٹی پرایا مال ایویں کھادا جی میں ترکاری لگ دی مٹھی پرایا مال میں کھادا جی میں ترکاری لگے دی مٹھی نہ تو بڑیا مندر مسیح نہ قبر اندھیری ٹکھی خبر تدا خوشی بل او جدو تے آسی مٹی خبر تدا پاسی بلنا جد منہ تے